جڑا بندہ حسن سلوک کردا ہے اللہ پاک اودیاں ساریاں ضرورتاں پوریاں کردا ہے، اللہ انہوں ساریاں برکتاں بہاراں عطا کردا ہے۔ اچھا رب نہ کرے، اللہ دی حکمت ہے نا، کسے ویلے اودے تے کوئی تنگی آ بھی جائے، مشکل آ بھی جائے، پریشانی آ بھی جائے، اللہ پاک اودے حسن سلوک دی قدر کر کے اپنے بندے نوں پریشانیاں چوں نجات عطا کر دیندے نے۔ کڈا مرو واقعہ قرآن پاک اندر نبی علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، درجنوں واقعات، لیکن میں صحیح البخاری دے ایک واقعے والی اشارہ کرنا چاہنا ہے۔ کنا مروح واقعہ سن دے رہی ہو، 3 بندے غار اندر چلے گئے، غار دا دروازہ بند ہو گیا۔ ایک کہندا یا اللہ میں بڈھے ماں باپ نال حسن سلوک کردا رہا، میرے باپ دیاں ہڈیاں کمزور سن تے ماں بھی میری بڑھاپے دی عمر اندر سی، میں ایک دفعہ ساری رات انہاں دے سرانے دودھ دا پیالہ لے کے کھڑا رہا واں، اللہ سونیا میرا حسن سلوک پسند دے سانو رہائی عطا کر دے۔ دوسرا کہندا یا اللہ میں ایک عورت دے نال حسن سلوک کیتا ہے، او بدی واسطے تیار ہو گئی، بدکاری واسطے تیار ہو گئی، انہیں اپنا آپ میرے تے پیش کر دیتا، پر یا اللہ میں اودے نال حسن سلوک کیتا ہے، او دی عزت نو داغدار نہیں کیتا، اللہ تیری خاطر او دی عزت نو بھی بچایا تے او دی ضرورت نو بھی پورا کیتا ہے، اللہ جے حسن سلوک وساندے تے باہر نکل دے اہتمام فرما دے۔ تیسرا کہندا یا اللہ میں کہ دیہڑی دار مزدور نہ حسن سلوک کیتا ہے، وہ سارا کچھ چھڈ کے ٹر گیا، لین آیا تے سارا مال ڈنگری لے گیا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک نے انہاں دے حسن سلوک دا مول پا کے بندگار چوں کڈ دتا ہے تے تناں نوں سلامتی دے نال انہاں دے گھراں اندر پہنچا دیتا ہے۔ سیدنا یوسف علیہ السلام نے بھی یہ کیا، انہ من یتقی و یصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین۔ صبر کر لے بیٹا، میرے ویکھنا ہے، تھوڑا جہا صبر کر جائے، ولا جائے، ادھر ویکھو، ولا جائے در وٹ زمانہ کٹ بھلے دن، تھوڑا جہا صبر کر لے، تقوی نہ چھڈے۔ اللہ تعالیٰ فرماندے نے، نبی علیہ الصلوۃ والسلام نے یوسف نے فرمایا پھر اللہ ایسے لوگاں دا اجر ضائع نہیں کر دے۔ اج بھی ایسیاں درجنوں مثالاں تواڈے معاشرے اندر موجود نے۔ تانوں ایک میں سعودی عربیہ دا تازہ واقعہ سنا دینا۔ ایک باپ ہے، اللہ پاک نے بیٹیاں بھی دتیاں، بیٹے بھی دتے، بیوی فوت ہو گئی، بچیاں دیاں شادیاں ہو گئیاں، بچیاں دیاں شادیاں ہو گئیاں، تے سارے ہی باپ نو چھڈ کے الگ ہو گئے۔ تے جڑی بڑی بیٹی ہے انہیں آکھیا میں اس وقت تک شادی نہیں کرنی جنی دیر تک میرا باپ زندہ ہے، میں باپ دی خدمت کراں گی تے اپنے اللہ دے کولوں جنت حاصل کراں گی۔ اپنے باپ دی خدمت کردی رہی، بالآخر جدوں باپ دا وقت قریب آیا ہے تے باپ نے ایک وصیت نامہ لکھیا ہے، اے میرے بچو، اے میری بچیو، جنی دیر تک میری اس بیٹی دی شادی نہ ہوئے انی دیر تک مکان فروخت نہ کرے آجے۔ لیکن اللہ معاف فرمائے، لوگاں دے دلاں دماغ اندر مال دا انہا لالچ، مال دا انہا حرص ہے، ادھروں باپ فوت ہویا ہے، انہاں نے مکان نو فروخت تے لگا دیتا ہے، مکان فروخت کر دیتا ہے۔ اے خیر گھر دے اندر 6 مہینے دا ٹائم مل گیا ہے، تے جس بندے نے مکان خریدے ہے نا، 6 مہینے جدوں ختم ہون لگے، اے بچی انہوں کہن لگی اللہ دے ولی، اے صورتحال ہے، میرے باپ نے وصیت لکھی سی تے میں اپنے باپ دی خدمت کر دی رہی ہیں، شادی نہیں کی تھی، تے جے چھوڑا جا ہور ٹائم دے دیں اللہ پاک تیرے لئے آسانیاں کرے گا، میں بھی اپنے گھر اندر چلی جاواں گی۔ اس اللہ دے بندے نے جدوں اینی گل سنی نا، انہیں اپنے باپ واسطے اپنی جوانی دی قربانی دیتی ہے، انہیں اپنے باپ واسطے انی قربانی دیتی ہے۔ اور رب دا ولی ایک ایسا ولی سی، انہیں مقام دی رجسٹری اس بچی دے نام لگا کے تے مکان اس بچی نو تحفے اندر دے دیتا ہے۔ انہو من یتقی و یصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین۔ احسان کرن والے آندے اللہ اجر ضائع نہیں جے کردا، احسان کرن والے آن اللہ دین و دنیا دیاں برکتاں عطا کردا ہے۔ میں تے بعد روایتاں اندر پڑھیا، ادھر ویکھو، میرے حسن سلوک نو تو میری ماں بھی ترس گئی ہے، یار گل سنو، غصہ نہ میری گل دا کریو، کچھ گلاں بڑیاں سدیاں نے، باجی داڑھی مبارک ہوئے ماشاءاللہ، ٹوپی مبارک ہوئے، لیکن گھر چ بھی تھوڑی جی نرمی کریا کرو، بھیڑاں بھائیاں نہ بھی تھوڑی جی نرمی کرو۔ حضرت صاحب ادھر ویکھو، تھوڑی جی بریک رکھ لو یار،
किन्नी की देर तक बाप ने बैठिया रहना है, किन्नी की देर तक मां ने बैठिया रहना है, सदा भरा नहीं बैठे रहने, थोड़ी जी ब्रेक रखिया कर ते सबर करिया कर। मेरे प्यारे भाईओ, नबी अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा जानवर नाल भी हुस्ने सलूक करदा है ना, वो जमीन ते किसे बकरे ते छतरे ना हुस्ने सलूक करदा है, अल्लाह आसमान ते ओदे लई रहमतां दे सारे दरवाजे ही खोल देंदे ने। अज दे खुतबा जुमातुल मुबारका अंदर ज़हन बना के लै जाओ, मैं जेड़ा मेन मेरे खुतबे दा माटो है ना, जेड़ा मैं पैगाम देना चाहना, बेटा जेड़ा बंदा तुहानू काल करे, तेरी मजलिस अंदर बैठे, तेरा ओदे नाल वाह पै जाए, ओ 7 नस्लां नू भी जाके दसे मैं किसे बंदे दे पुत्तर नू मिलिया सा, मैं किसे नौजवान नू मिलिया सा, मैं किसे बुजुर्ग नू मिलिया सा। लोगो रब दा वास्ता दे के कहना, कबर बड़ी काली जे, एक घड़ा बड़ा खतरनाक जे, अच्छे निशानात छड़ के जाओ, अच्छे निशानात छड़ के जाओ, रोशन अपना जिक्र छड़ के जाओ। तेरा जिक्र होए ते अखां च आंसू आ जान ते तेरे वास्ते दुआ होए। छड़ दे यार, बड़ा लड़ लिया, बड़ा मत्थे वट पा लिया, बड़ियां नू बेइज्जत कर लिया। रब्बुल आलमीन ने जड़ी जुबान दिती हूं ना, इहदे नाल मिठे बोल बोलिया कर। रब ने जड़ी जवानी दिती हूं ना, बेकसा बेसहारा दी खिदमत करिया कर। अल्लाह पाक तेरी जिंदगी दियां तरीक रातां भी रोशन कर देगा। एक सहाबी आया, जग्गां दे पीर रब दे हबीब इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नु कहन लगा, अल्लाह दे नबी अलैहिस्सलाम, मैं ते अपने जानवरां नाल भी सलूक करना, किसे बकरी नू अगर मैं ज़बा करना, मेरे नाल वेखियो, अगर मैं किसे बकरी नू ज़बा करना, छुरी नू छुपा के रखना, छुरी नू तेज कर लेना, ते जानवर नू जदों लटाना ना, अल्लाह दे नबी, पुत्र ध्यान करी, अल्लाह दे नबी तेजी दे नाल मैं छुरी चला के उन्होंने ज़बा कर देना, ताकि ज़बा दे वक्त जानवर नू भी तकलीफ ना पहुंचे। तू मां दा की हाल कर दिता, तू बीवी दा की, ये जानवर नहीं बीवी है, ये भी किसी दी बेटी है। किस घर अंदर वादी घाटी नहीं हुंदी, जे बद जुबान अपनी बद जुबानी तो बास नहीं आउंदा, तू अपने हुस्ने सलूक तो बास ना आया कर। नसीबे दी गल है, जेड़ा बद सलूकी करदा है ओदा अंजाम पाएगा। हुस्ने सलूक करेगा, रब तेनू दीनो दुनिया आखिरत दे सब खजाने अता करेगा। सजदियां दी कमी नहीं, दाढ़ी दी कमी नहीं, टोपी दी कमी नहीं, मस्जिद दी कमी नहीं, मदरसे दी कमी नहीं। अगर इस वक्त मुआशरे दी अंदर सब नालों बड़ी कमी है, अल्लाह दी इज्जत दी कसम हुस्ने सलूक दी कमी है। ओए असी ते एडे रहम दिल लोग हां, असी ते एडे बाकिरदार लोग हां। वाकया सुनावा है कि यूरोप दा एक गैर मुस्लिम औरत, आखिरी गल्ला, एक गैर मुस्लिम औरत अपने छोटे जे बच्चे नू लैके इस्लामिक सेंटर अंदर टुर गई ते जाके कहने लगी, कारी साहब, जिवें माशाअल्लाह हज़रत रब्बानी साहब बैठे ने, कोई खतून आ जाए, कहने लगी, कारी साहब मैनू कलमा पढ़ा के मुसलमान कर लो, मैं मुसलमान होना चाहनी हाँ। उन्हें आख्या, बीबी तू कोई तहकीक की है, रिसर्च की है? उन्हें आख्या, मैं रिसर्चां की करनियां ने, मेरे घर दे सामने मुसलमाना दा घर है, ते उन्हां दे बच्चियां दा जेड़ा मैं मां बाप नाल सलूक वेखिया, मेरा दिल करदा मैं भी मुसलमान हो जाए ते मेरा पुत्र भी मुसलमान हो जाए। की सलूक वेखिया? उन्हें आख्या, बच्चे वजीर ने, बच्चे अफसर ने, ते घर जदों आउंदे ने उन्हां बादशाहां दी तरह अपने मां बाप नूं रखिया, मां बाप दे हथ चुमदे ने, मां बाप के कदमां च बहिंदे ने। ते मैनू डर लगदा जे मेरा बच्चा कलमा पढ़ के मुसलमान ना होया, किते मैनू ओल्ड कैंप अंदर ना छड्ड आवे। यूरोप के अंदर बुजुर्गां दे कैंप बने ने, बाप वडेरा हो जाए, मां वडेरी हो जाए, ते जालम उत्थे छड्ड आउंदे ने। मेरे बच्चे नू भी कलमा पढ़ा के मुसलमान कर लो, जो मैं मुसलमानां दा मां बाप नाल हुस्ने सलूक वेखिया। और लोगो साडा हुस्ने सलूक वेख के, साडी शराफत वेख के, साडी दयानत वेख के मुसलमानां ने कलमा पढ़ लिया। आ मैं जड़ी दाव दे फिक्र देनी चाहना, आखिरी एक गल करना ते फिर इंशाअल्लाह नमाज खड़ी करने आ। जग्गां दे पीर रब दे हबीब इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ख्वाब अंदर देखिया कि अल्लाह दी जन्नत दे अंदर एक बड़ा खूबसूरत नौजवान है ते बड़ा ही सोहना कुरान पिया पढ़दा है। ते रसूल पाक अलैहि सलाम ने फरमाया, ये कौन है?
دسیا گیا اللہ دے نبی تواڈا صحابی حارثہ بن نعمان ہے۔ آپ نے فرمایا واہ اے ہی پھر نیکی دا صلہ ہے، اے ہی پھر نیکی دا صلہ ہے، اے ہی پھر نیکی دا صلہ ہے۔ اللہ فضل حدیث دے اے ہی پھر نیکی دا صلہ ہے، اے ہی پھر نیکی دا صلہ ہے، اے ہی پھر حسن سلوک دا صلہ ہے۔ وہ کی کر دے سن؟ کانا ابر لامہ، ماں انہاں دی وڈیری سی تے اپنی ماں نال بڑا ہی حسن سلوک کر دے سن۔ ماں چڑک بھی مار لوے، ماں تیرے تے کوئی سیاسی بھی کر جائے۔ آجی صاحب چند دن پہلے میں ایک جگہ تقریر لی گیا، ایک بزرگ میں ٹیلی فون کر کے آندے نے شیخ صاحب گھروں چکر لا کے جائیو۔ میں کہا کی ہویا؟ کہنے لگی آئیو پھر تو انہوں میں دساں گا۔ بزرگ میرے سامنے بہ گئے، چٹی داڑھی تہجد گزار، تو مینوں کہندے کر صاحب وڈے مڈے نہ میری صلح کرا دو۔ تو مینوں اے بھی نہیں پتا میرے کولوں غلطی کیڑی ہوئی ہے۔ شیخ صاحب اگر میرے کولوں کوئی غلطی ہوئی ہے تے میں دے کولوں معافی منگ لینا، اینوں کو مینوں بلایا کرے۔ اے لوگو اے شیطان دا بیڑا غرق ہوندا جو نے تانوں حسن سلوک نہیں جے کرن دینا۔ اے کوڑا کٹ پی جاؤ، اللہ دی قسمیں جیڑا بندہ کہندے نا شیخ صاحب میں جامعہ لاہور الاسلامیہ اندر نہیں پڑھیا، جامعہ سلفیہ اندر نہیں پڑھیا، جامعہ محمدیہ اندر نہیں پڑھیا، میں تینوں پوری زندگی دا سلیبس دے کے جا رہے ہیں، پوری زندگی دا نصاب 35 منٹاں اندر دے کے جا رہے ہیں۔ بیٹے حسن سلوک دا بادشاہ بن جا، اچھا طرز عمل اختیار کریا کر، سونا بولیا کر، سونا سوچیا کر۔ جیڑا بھی تیرے نال ایک واری ملاقات کرے ساری زندگی تیرے نال تیرے لئی دعا ہی کردا رہے، تیرے لئی دعا نہ کرے تیریاں نسلاں لئی بھی دعا کرے۔ تو اٹ دا جواب پتھر نہ دینا ہے۔ پتر کیڑے چکراں وچ پے گئے ہیں؟ بد سلوکی اندھیرا ہے، ظلم دے باوجود بھی حسن سلوک اختیار کر۔ حضرت ربانی صاحب حضرت ابو ہریرہ نو رب نے کتنا شان دیتا ہے؟ مل کے بولو رضی اللہ تعالی۔ 10 شان کیوں دیتا ہے؟ لم یحج ابو ہریرہ حتی ماتت امہ، حدیث رسول دے حافظ سن پا جی، تے بڑا دل کردہ سی میرے ابو ہریرہ دا میں بیت اللہ دا حج کراں، تے جدوں حج دا موسم آوندا احرام پاؤن دی نیت کر دے تے دل اندر خیال آ جاندا گھر چ وڈیری ماں ہے جڑی ناشتہ بھی نہیں کر سکتی، میں حج تے ٹر گیا تے میری امی نو ناشتہ کون کرائے گا؟ جنہاں نے ماما رلائیاں نے اللہ دی قسم ڈپریشن جو ٹر گئے جے، ٹکرا مار دے پھر دے جے۔ اب بیٹا دشمن ہے جڑا تینوں باپ دے خلاف کر دے، دشمن ہے جڑا تینوں ماں دے خلاف کر دے، دشمن ہے جڑا تینوں بیوی دے خلاف کر دے، دشمن ہے جڑا تینوں سکے پراواں دے خلاف کر دے۔ اسلام دا دوسرا نام حسن سلوک ہے، حسن سلوک دا نام اسلام ہے۔ دعا میں کرنا محبت نہ آمین کہنا، اللہ پاک جتھے اینے خزانے دیتے نہیں نا درد دل آمین کہنا، اللہ حسن سلوک دا بھی خزانہ عطا فرما دے۔ تو انہوں نہیں پتا نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ تواڈے چوں مینوں کہے نا شیخ صاحب جنت دا کوئی مختصر رستہ دسو، شارٹ کٹ رستہ دسو، یقینی رستہ دسو۔ جنت دا شارٹ کٹ یقینی مختصر رستہ پتا کیڑا ہے؟ جس بندے دا عقیدہ توحید مضبوط ہے، نبی دی سنت دی خیرت ہے، فرمایا او بندہ ذہن بنا لوے میں حق تے ہو کے بھی نہیں لڑنا، میں حسن سلوک ہی کرنا ہے۔ نبی پاک فرماندے نے گارنٹیاں میں دینا انہوں اللہ دی جنت اندر کوٹھیاں لے کے دواں گا۔ حضرت ویسے کرنی رحمہ اللہ انہاں دا ذکر سنیا جے نا، کیوں نہیں نبی علیہ السلام دی زیارت آستے گئے؟ ادھر حج نہیں کیتا، ادھر نبی پاک دی زیارت نہیں کیتی، کیوں؟ گھر اندر وڈیری ماں ہے اور یار اسی دے جانوراں دے نال بھی حسن سلوک کرنا ہے۔ ماما سسکیاں پھر دیاں پھر دیاں نے، باپ سسکیاں پھردا پھردا ہے، تو درباراں دے دھکے کھاندا پھرنا ہے تے چونکاں چرستیاں تے گماشتیاں دے نال وقت برباد کرنا ہے۔ بیمار ماں نو پوچھیا گیا ماں جی رو رہی ہیں جے کی مسئلہ ہے؟ وہ کہنے لگیاں میں دوائی تو بیٹھی ہاں تے میرا پتر 11 تو ویلا ہو کے آئے گا تے مینوں دوائی لیا کے دے گا۔ بیٹا ہاتھ جوڑنے چاہے ہوندے نا، میں اج ہاتھ جوڑ دا، بریک لگا دے، باز آ جا، صبح دا بھلیا شام نو واپس آ جائے، اچھی بولو بھلیا کہیں دے۔
تیرے اندر بڑیاں صلاحیتاں نے، تو ایمان نو کی سمجھنا ہے؟ تو نبی پاک دی محبت نو کی سمجھنا ہے؟ سب تو بڑی رکاوٹ تیری زندگی دے اندر تیری بد سلوکی ہے۔ سے گسا نہ کرو تے میرے نال ایک وعدہ کرو، انشاءاللہ لڑ دے اسی پہلے بھی نہیں، آج تو بعد کس نال لڑنا؟ ہاتھ کھڑا کرو، کہڑا کہڑا نہیں لڑے گا؟ لو ادیاں باواں نہیں چکیاں، ہاں چکے کہ دعا کرا اچھی بولو، جیڑا لڑے بھی اسی اودے نال لڑنا، سارے بولو ایک دعا کرا، جیڑا لڑے اسی اودے نال بھی لڑنا۔ اللہ جی نے ہاتھ چک لیا، عرفات دی حاضری نصیب فرما دے، ہاتھ لے کرو۔ کوئی کہے نا یار میں تینوں گاڑ بھی کڈی ہے، اینا کچھ کیا ہے، تو لڑدا نہیں، تسی کہنا ہے میں مسیتے بہ کے اپنے مرشدہ نہ وعدہ کر لیا تے مینوں انہاں نے نبی پاک دی حدیث سنائی ہے، وعدہ کر لگیاں لڑنا تو نہیں، اللہ فرماندے نے میں جنت دے 8 دروازے ہی کھول دیاں گا۔ حسن سلوک بہت بڑا خزانہ ہے، حسن سلوک وقت دی سب تو بڑی ضرورت ہے، ورنہ میرے پیارے بھائیو حاجی صاحب جوانی بھی ہے، پیسہ بھی ہے، سارا کچھ ہی ہے، لیکن بد سلوکیاں دی وجہ تو گھر جہنم جان تو پہلے ہی جہنم بنے ہیں۔ اگر کوئی بی بی میری گل سن رہی ہے، بی بی گل سن، کوئی خامد نو اگوں جواب دینا بھی کوئی عزت ہے؟ عزت والیاں بیبیاں خامد اگوں زبان چلاندیاں نے؟ خامد اگوں خاموش رہنا تہجد پڑھن نالوں زیادہ بہتری، خامد دے غصے اگے خاموش رہنا نفلی عبادت نالوں بہتری۔ تے گل سنو جوانا، غیرتاں تے عزتاں والے بیویاں نو گندیاں گالاں کڈدے نے، مرے باپ دے تانے دینا، مری ماں دے تانے دینا، برادری دے تانے دینا، قد دے تانے دینا۔